فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. قال رسول الله صلى الله عليه وسلم أربعة أنا لهم شفيع يوم القيامة المكرم لذريتي والقاضي لهم حوائجهم والساعي في أمورهم عندما اضطروا إليه والمحب لهم بقلبه ولسانه. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان اللہ. گھوم گھوم تے جبھی حضرات محبت و عقیدت نال کوئی زبان خاموش نہ رہے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. قرآن ایویں آدے تے آقا دا فرمان ایویں آدے. علماء ایو فرمیندن, خطبا ایو فرمیندن, عشاق ایو فرمیندن. درود پڑھو تاں ثواب ملدے, سلام پڑھو تاں جواب ملدے. ذرا محبت نال پڑھ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. سبحان اللہ سبحان اللہ. قسم خدا دی آل نبی دا کوئی اینجا دامن پرہا جس موتی دو دید کرو بے عیبت خالص درہا. اکبر اسور آن محمد عباس وفا دا گرہا جائے آخر جنت آن گدی او پیر حسین دا ہرہا. جرنیل عباس ہا کربل وچ فرمان حسین دے ہاتھ وچ ہا اور آل نبی وچ شامل تھے فیضان حسین دے ہاتھ وچ ہا جو چاہے نہ وچہا ہاتھ بدلے آمر سر کٹوائے قرآن حسین دے ہاتھ وچہا. جرنیل عباس کربل وچ فرمان حسین دے ہاتھ وچہا
ہور آل نبی وچ شامل تھے فیضان حسین دے ہاتھ وچ جو چاہے نہ سیتی ویدا میدان حسین دے ہاتھ وچ ہاتھ بدلے آمر سر کٹوائے قرآن حسین دے ہاتھ وچ مدنی مدینے والیا کوئی سوہنا جہان جاری اندی داستانی کچھ عجیبے ہزارہ لکھا لوگ قبلہ حج سے بھی تھا امدن ہزارہ لکھا لوگ اساں کنے بھی چھڑ دن اللہ تے انسان دی این امتحان گاہ دنیا دے وچ کچھ ای ہو جیاں ہستیاں گزرین ہزارہ سال ہو گئے صدیاں گزر گئے او اج چودویں دے چاندر وانگو چمک دیا اور دمک دیا پہ سبحان اللہ زندہ نقوش پاک نے
انہیں دے قدمین شریفین کنے زندگی دیا راوہ معین کریں دن تے انہیں عرفہ و آلہ ہستی نے وچو بلند و بالا ہستی نے وچو ایک ہستی پائے کرے صبر و رضا سید اہل وفا نور دیدہ مرتضی سیدنا امام حسین دی ہے کون حسین اکو جڑا حکمت دا لقمان ہے بصیرت دا سلمان ہے مولا جہان ہے امام الانبیاء دی جان ہے پھلے دی مہکار بھی ہے عالی کردار بھی ہے با کمال بھی ہے بے مثال بھی ہے جگر گوشہ بطول بھی ہے اور نواسہ رسول بھی ہے آیت کریمہ تلاوت کیتی ہے میں کوئی مضمون اے نہیں جو نہیں پڑھنا میں مضمونی خطیب ہاں تے مستند گفتگو کرنی ہے رب کریم نے سنے قرآن دے وچ ارشاد فرمائے فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم تفسیر مظہری دے وچ تفسیر خازن دے وچ جلالین دے وچ ہے جدا دا ہجری وچ عیسائی آئے حضور دی بارگاہ وچ سرکار نے اسلام دی دعوت دیتی انہیں کسی ایسا کلمہ تے پڑھ دے ہیں سرکار فرمائے تو سا جھوٹ بولے نے وے تو سا جناب عیسیٰ کو اللہ دا بیٹا آدھو خنزیر دا گوشت کھم دو جس وقت میں آخر الزمان نبی آ گیا لہذا تو آدھے واسطے ضروری ہے میں دی رسالت دی گواہی لیو میں دی کلمہ پڑھو منن اتنا آئے رب نے قرآن دی آیت نادل فرمائی رب حبت نالا سبحان اللہ فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالو محبوب تسا دی گال اگر نہیں منے دے تسا سمجھائی قرآن نالے تسا سمجھائی اپنے سنے فرمان نالے مستند گفتگو فرمائیے وے مشفیتانہ طریقے نال جڑھا قوادہ انداد ہا میں رب بھی ڈٹھے تے فرشتے ڈٹھے انہیں کو مباہلے دی دعوت لیو تسا انہیں کو فرماؤ اسائی بھاوے چل دے ہیں تسائی بھاوے چلو جڑھا جھوٹا ہو سی انہوں تے رب دا عذاب ہو سی سرکار نے فرمائے نہ دعو اب نہ آنا ونوئی سیو اسائی اپنے بیٹے سا دم دے ہیں و اب نہ آکم تو سائی بیٹے سا داؤ ونی سا آنا اسائی عورتا سا دم دے ہیں ونی سا آکم تو سائی عورتا سا داؤ و ان فوسا را اسائی جانا حاضر کرے دے ہیں و ان فوسا کم تو سائی جانا حاضر کرو سمم نب تحل ون مبحلہ کرے دے ہیں سرکار تشریف گھنے جڑا قائدہ ونہ سرگناتے پادری ہا ہم سارے کو آکھیا ہم آکھیا جان دیتے ہی وے دلی طورتے بھی زہری طورتے بھی اے ہیوے سچا نبی ہائے ہائے رب حبت رالا سبحان اللہ اے ہیوے سچا رسول صبح جس وقت قبلہ طاہر صاحب سرکار آئے آپ تا عالم دین ہی وے کتابہ گواہن امام حسن پاک نے حضور دے سجے ہاتھ مبارک دے انگلی پکڑی ہوئی ہے امام حسین نے حضور دے کھبے ہاتھ مبارک دے انگلی پکڑی ہوئی ہے فاطمہ تو تمشی خلفہ سیدہ فاطمہ حضور دے پچھو ہن و علی جو یمشی خلفہ تے سیدہ دے پچھو مولا کائنات سی ہن جس وقت میدان چاہے عیسائی بڑے بڑے جمع ہن بڑے بڑے انہیں دے علماء تے رہبا اور انہیں دے جڑے پادری ہن جمع ہن انہیں دے وچو بتے آکھے یا معشر النصارا انی لارا وجوہن لو سعد اللہ ان یزیل جبلا لازالہ من مکانہ ولا یبقا علی وجہ الارض نصرانی واکہ عیسائیو خدا دی قسم اے جڑے پنج شخصیات اج امدیا پائن میدان والے پاسے اگر یہ چھوٹے بال رب کو آکھا چا یعنی امام حسین جو ربا اے پہاڑ اتھا نہ ہوئے اے پہاڑ اتھا ہوئے کوئی سیعہ کے خدا دی قسم اے رب ایدی گال کوئی خالی کو نہ بڑھے در محبت والا سبحان اللہ تو حضرات دی وقار توجہ فرماؤ
رب کریم نے سنے قرآن دے وچ اہل بیت دی عظمت بیان فرمائی، کریم آکا صلی اللہ علیہ وسلم نے بھی اہل بیت دی شان دسی، سرکار نے ارشاد فرمائے چار بندے دی میں محمد شفاعت کرے سا، حضرات دی وقار مولا کائنات سے فرمائے نو سرکار نے فرمائی، فرمایا پہلا بندہ ہو جے میری آل دی عزت کیتی، آل دی قدر کیتی، جے میری آل کو سنانیا، فرمایا میں محمد دی شفاعت کرے سا، فرمایا دوجا بندہ او جائے میری آل دے معاملات حل فرمائے، فرمایا اودی دی میں محمد شفاعت کرے سا، تریجا بندہ او بلکادی لہم حوائجہم جے میری آل دے ضرورتیں کو پورا کیتا میں محمد اودی وی شفاعت کرے سا، توجہ ہوئے بات تو، سرکار نے فرمایا چوتھا بندہ او فرمایا جے محبت کیتی میری آل نال دل نال وی زبان نال وی، یعنی باطنی طور تے وی زہری طور تے وی، میں محمد نال محبت کیتی میری آل نال محبت کیتی میں محمد اون دی شفاعت کرے سا، حضرات دی وقار تیرے حالا سارا عقیدہ ہونا چاہیدا اے، لوگ ادنی امام حسین غریب رکھنا نا اجا آپ دنیا تے نہ آئے، ہاں امام علی مقام او وقت امیراں جدا دنیا تے آئے نہ تب بھی امیراں، تے تا کیا میں قیامت قیامت تو بعد آپ نے امیر رہنا ہے، حضرات دی وقار تے میں کیوں نہ پڑھا آپ دی شان چ پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ ذرا محبت نال پڑھو، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ ذرا جھوم کے پڑھ، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، او مل کے سنا نعرہ علی دا، پڑھدا قصیدہ جو حسینی بیٹھے نعرہ حیدری، پڑھدا قصیدہ حق دے ولی دا، دربار چلو جا پڑھدا قصیدہ ایک عام بالے پیا خاص بالے جڑا خاص بالے زہرا دلالے، ایک عام بالے پیا خاص چڑھ کے قرآن سنایا، نیزے چڑھ کے قرآن سنایا، او کیڑا عظیم گنبا علی دا، پڑھدا قصیدہ میں سندھ گیا تے سندھی پیا کے سی حسین کیا ہے، حسین کا مقام کیا ہے، میں کہ آمائے دا سانا حسین کیا ہے، حسین مولا دی پگ دا وارث، حسین کربل دی تگ دا وارث، حسین سارے جگ دا وارث، حسین شاہ دا بادشاہ ہے، آمائے دا سانا حسین کیا ہے، حسین مذہب دا حفاظدار، حسین مونڈیاں تے سوارے، حسین عظمت دا او مینارے جتھا ابتدا دی وی انتہا ہے، آمائے دا ساما حسین کیا ہے، حسین سجے حسین چنن، حسین پھل وچ ہے وسدا ساون، حسین بیٹیاں دے سر دا گوچھن، حسین عزتاں دا بادشاہ ہے، آمائے دا ساما حسین، حسین سچ دے سفینے وسطے، حسین حسین سنی دے سینے وسطے، حسین سکھے حسین ساہے، آمائے دا ساما حسین، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ زہرا دا شوہر پیرے دا پیرے، میں کیا دساں کتنا امیرے، ہائے ہائے کیا بات،
زہرا دا شوہر پیرے دا پیرے میں کیا دساں کتنا امیر تحت سرا تا عرش اولا تئی تحت سرا تا عرش اولا تئی ہے سارے دا سارا رقبا علی دا لیکن سارا سہنا نبی جانتا ہے حضور نے ہمیشہ یہ دعا منگی اللہم آت الحسین صبرا اجرا سرکار نے ہمیشہ یہ دعا منگی ہے ربا میرے نواسا حسین کو صبری عطا فرما اجری عطا فرما حضرات دی وقار حضور دعا منگ رہے ہیں حتیٰ کہ وہ وقت آ گئی یعنی نام حرم دی رات اور گزشتہ ماہ دی نام حرم دی رات شیعہ دی بھی گزری ہے سنی دی بھی گزری ہے دیوبندی دی بھی گزری ہے او مائی دساں کیویں میرے امام عالی مقام دی نام دی رات گزری ہے اب وہ مؤرخین نے لکھا ہے آپ نے رات دے ترے حصے کی دن ایک حصہ عزیز و اکارم کو دیتے دوجہ حصہ رات سیدہ سیدہ علمت والی بہن جناب زینب پاک نال گفتگو فرمائیے آخری حصہ رات رب دا قرآن پڑھے نے نان دی ذات درود و سلام پڑھے نے آپ نے جڑی مبارک گفتگو فرمائیے فرمائنے اے میری عظمت والی بھین اے میری شان والی بھین تواڈے علم وچ جو کل میں بھی شہید تھی مننے غازی عباسی شہید تھی مننے علی اکبر شہید تھی مننے علی اصغر شہید تھی مننے اسلام دے خلاف پکارنا نہیں پکارنا اے میری صبر ماں دی صبر بچڑی اگر تساں صبر نہ کیتا میری معصوما سکینہ کو صبر کون دیوے سے اگر تساں صبر نہ کیتا میرے گھر والیاں کو صبر کون دیوے سے اگر تساں صبر نہ کیتا میرے بیمار سجاد کو صبر کون دیوے سے سیدہ پاک نے ویر حسین اگر تساں علی دے پتر ہو تو میں بھی زہرا دی بیٹیاں سیدہ پاک نے عرض کیتی ویر حسین اگر تساں مکہ چھوڑیا ہے تو میں بھی مکہ چھوڑیا ہے اگر تساں مدینہ چھوڑیا ہے تو میں بھی مدینہ چھوڑیا ہے اگر تساں کل دین واسطے علی اکبر اور علی اصغر قربان کرے سو تو میں بھی اور محمد قربان کرے سا اے ویر حسین تواڈے سر نانے دی دستارے تساں دی عزت برقرار رکھا ہے میں تطہیر دی چادر دی عزت برقرار رکھے سا امام عالی مقام نے پیشانی کو بوسا دے دے فرمائے تیرے سر برکا ہے اپنی دا میرے سر نانے دا تاجے اسا وارث ہیں تو ہے نانے دے سد گل اسلام دلا دے صبر کریں اسلام دا خاص علاج حضرات دی وقار توجہ فرماؤ آپ نے آخری حصہ رات دا جناب والا قرآن ہی پڑھا ہے جناب دی ذات تے درود و سلام ہی پڑھا ہے کتنا طاہر صاحب کی میں پڑھا جدا صبح سات تھئیے آپ تشریف لے آئے علی اکبر پاک سرکار دے خیمے دے وچ غیرت مند
پتر جو ہاں غیرت مند باپ دا امام علی مقام این آکے لکھنے علی اکبر پاک اکھائیں جو نیری وہائی بیٹھے رب دے قرآن دی تلاوتی چھکائی بیٹھے آپ بیٹھے پڑھ دیں بسم اللہ الرحمن الرحیم قرآن دی تلاوت بیٹھے کریں در امام علی مقام فرمائے آئے علی اکبر آج تیرے پھپھیاں دی خواہش ہے علی اکبر ساتھو اعلان سناوے آئے علی اکبر آج زندگی دی آخری اعلان سنا میں زندگی دی آخری نماز پڑھے نا آج ایسی شاندار طریقے نال ایسی عمدہ لے وچ اعلان پڑھ نانا مصطفیٰ مدینے سنے دادا علی نجف اشرف سنے کربلا دے ذرے ذرے وچو آواز آوے علی اکبر تیری اعلان دیون تو صدقے امام حسین تیری نماز پڑھاون تو صدقے حضرات دی وقار علماء گواہن کتابوں وچ موجود ہے جس وقت علی اکبر پاک نے اذان دتی ہے کربلا دے ذرے ذرے وچوں آواز آئی ہے اے علی اکبر اے امام حسین تو نے حق کربلا کا ادا کر دیا حضرات دی وقار امام علی مقام نے فرمائے میدان چودھویں رات دا چن اکبر تو اے سونیا دا روشنی ود ویسی میں لہدے دا مہمان حضرات دی وقار آپ نے علی اکبر پاک سرکار کو اعلان دا فرمایا آپ نے اعلان دیتی تے جس وقت بعد شہداء دی شہادت تھائیں توجہ ہوئے تو محمد والا سبحان اللہ آپ خانے میں تشریف گھلائیں علی اکبر پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمائیں تیارن امام علی مقام فرمائیں علی اکبر کی تھوڑا ارادہ ہے جتھاں چاچا غازی گئے جتھاں آنو محمد گئے جتھاں قاسم بن حسن گئے اج میں میدان چوینا میں کو اجازت دیو میں بن کے دسینا یزیدیاں کو جو میرا چاچا غازی بھی زندہ ہے میرا چاچا حسن بھی زندہ ہے میرا دادا علی بھی زندہ ہے فرمائے نے علی اکبر آنا میں تا گھروں پوریا ہوں تے کو آکھیا ہم میں تا کل یار دی رلا تیرا دی ہم میں تا اج یار دی رلا تیرا دی ہم حضرات دی وقار امام علی مقام فرمائے آئے علی اکبر تو نان دی ہم شکل جدا نان دی آدم دی اسا تیرا چہرہ دیکھ گھندے ہیں نان دی صورت سامنے آوے دیے آئے علی اکبر تو مہربانی کر خیمے وچ آرام کر سیدنا علی اکبر پاک دی اکھاں وچ جو نیر آئے رو تے عرض کرے میرے بابا جڑے نان دی میں ہم شکلا انہاں نے بھی تو میدان احد وچ دین اسلام دی سر بلندی واسطے اپنے دند مبارک شہید کرائے اج میں اسلام دے واسطے سر قربان کرے نا فرمائے نے علی اکبر میں اپنے جوان بیٹے دی میت کو نہیں دیکھ سکدا علی اکبر پاک غیرت مند باپ دا غیرت مند پتر جو ہا رو تے عرض کرن بابا اگر تسا علی اکبر پاک دی میت نہیں وے دیکھ سکدے علی اکبر اپنے بزرگ والد سر کونے دے دی نوک تے نہیں دیکھ سکدا حضرات دی وقار عرض کرن بابا کل میں دادے علی دے مٹھے لگنے نانے مصطفیٰ دے مٹھے لگنے بابا کل میں اون دادی دے مٹھے لگنے جو دوہے جہانے دا سردار تا سارے جہانے واسطے رحمتے میری دادی سیدہ فاطمہ دوہے جہانے دے سردار واسطے رحمتے حضرات دی وقار امام علی مقام فرمائے تیری اجازت دہت تیری پھپھی سیدہ طیبہ
زینب سلام اللہ علیہا کو ہے من انہیں کنے اجازت منگ آپ تشریف گھلائیں سیدہ پاک دی خدمت دے وچ سیدہ پاک دی عظمت تو صدقے آپ دی سونی شان مبارک تو صدقے حضرات دی وقار فرمائیں علی اکبر میں کیویں 18 سال تے کو بڑی محبت نال محنت نال پالیا ہے تاں کیویں ہمیشہ واسطے جدا کرا عرض کرن پھپھی جان تسا اونو محمد کوئی قربان کرایا ہے جناب قاسم بن حسن کوئی قربان کرایا ہے میں کوئی اجازت عطا فرماؤ آکھو حاضر پاک نے اسماعیل کو بھیجا ہے لیکن علم اچ کہنا ہے جو ایڈا اسماعیل شہید کی منیا ذبح کی منے نہ پائے نانا سیدہ پاک دے علم اچ ہے جویں غازی واپس نہیں آیا جویں اونو محمد واپس نہیں آئے جویں قاسم بن حسن نہیں آیا اوے علی اکبر واپس نہیں آونا آکھو آپ دی جرات تے حوصلے کو مد نظر رکھے نی اوے تاجدار گولا پیر نصیر الدین نصیر آدائے فرمیندن ہر کان میں رس گھول رہے ہو جیسے محبت والا سبحان اللہ ہر کان میں رس گھول رہے ہو جیسے جبریل زبان کھول رہے ہو جیسے دربارے دمشق میں وہ سیدہ زینب کا خطاب لگتا ہے علی بول رہے ہو جیسے حضرات دی وقار جس وقت اجازت ملیے امام عالی مقام نے جناب والا ہتھیار لین ہتھیار کیا ہے امیر حمدہ پاک دنے دا ہاتھ جعفر تیار دی کمان ہے مولا علی دی تلوار ہے جناب تیار ہو گئے سیدہ پاک نے فرمائے تکو ما پوشا اکبر ذرا پیوتو کمار بدھائیوان تیری ساری شکل محمد دی مہنال نقابل قیمان حمدہ پت نظرے دی نظر لگی اتو کالی کمانی پیوان ویندہ جم دے پاسے پئی اکبر ذرا خیمے ڈھلو کو دکھائیان حضرات دی وقار آپین آخری سلام کرنے واسطے امام زین العابدین سرکار کو آپ نے بڑی کوشش کی تھی جو اٹھا ملنا سینے نال لامالی اکبر پاکو منظر کیا ہو سی سارے گھرانا والے اور اولاد والے بیٹھے وے حضرات دی وقار حکتا کمزوری ہے نوجہ بیماری ہے نقاہت ہے تری جہا جناب والا ترائیڈی دی پیاس ہے امام زین العابدین اٹھن دی کوشش کریں دینا لیکن اٹھی نہیں سکی علی اکبر پاک سرکار نے خود اٹھایا ہے بھیکن پاتا ہے سینے نام لائے امام زین العابدین دے اکھاں وچوں نیر شروع تھائیں میں رات ہی کتاب پڑھی دنیا دے وچ پانچ بندے زیادہ رونن ہنائیں دے وچوں ایک بندہ امام زین العابدین ہی ہے کہیں پوچھے سونا اتنا اکھاں تو نیر کیوں ہے دو امام زین العابدین فرمایا رو نال جو ہاوے رلنے جدا اصغر دی ترہ یاد کرے نا اکھاں وچوں نہر ہجھو دی وہے نا حضرات دی وقار آپ نے علی اصغر پاک کوئی سینے نال لے معصومہ سکینہ پاک دے جناب والا سر مبارک تے ہاتھ تے پھیری آئے تے امام عالی مقام نے سوار فرمایا سواری تے مدینے والے پاسے علی اکبر پاک دہدی کھڑن رو دہی کھڑن سواری دی دہدی کھڑیے مدینے والے پاسے امام عالی مقام فرمائے علی اکبر خائرتا ہے رو جب کرندر بابا تو دے بھیڑی کو آزان سنیم تے میری بھیڑ مدینے رہے گئی تسا حکم دیتا وچوں محمل دے چپ کر کے سورا رہ گئی کچھ مٹی کٹھی
کر بیٹھی تے میرے پیر کدے دی رہ گئی جدا چپ کرتے میں تر پیا ہما پچھوں ویر سنے دی رہ گئی حضرات دی وقار سیدنا علی اکبر پاک سرکار سواری تے سوار تے سواری چلنی نہیں ڈٹھے نے معصومہ سکینہ پاک دے ہاتھ وچ واگ معصومہ عرض کیتی اے اے ویر علی اکبر سوارے تے سوار تھینن بھیڑی باگا پکڑن بھرا خرچی دینن علی اکبر پاک دے اکھاں وچوں چند آنسواں دے قطرے آپ دے دامن کو لگن فرمانے معصوماں اج ای تحفہ اے تے آپ جس وقت میدان چائن آپ نے تعارف کرایا اے یزیدیو میرا نام علی اکبر اے میرا بابا سید الشہداء اے دادا سید الاولیاء اے تے نانا سید الانبیاء اے جناب والا پتلے ڈھائے گئے حضرات دی وقار سیدنا علی اکبر پاک کو عمر بن سعد رچے اوکھے علی اکبر آ اپنی جوانی تے ترس کھا اسا کنے آواں نعمتیں مل سے نہ پانی بھی مل سی چائے بھی مل سی عزت بھی مل سی وقار بھی مل سی فرمانے وے ظالما اپنے حق دے کردار کوئی دیکھ میرے آقا حسین دے کردار کوئی دیکھ محمد والا سبحان اللہ فرمانے ظالما اپنے فرمایا وے ظالما میرا آقا اور والد محترم امام حسین دنیا دے وچ موسے نے تے آخرت دے وچ موسے نے فرمانے لج پال حسین دی برکت دے محشر تائیں دریا نہیں سکنے ای غم وچ ہر ایک عاشق دے کدی نیری اکھاں تو نہیں رکنے اے ظلم عزیز تو نہیں جھکنے جگ حیدر جے تئیں زندہ ہے احسان حسین دے نہیں مکنے حضرات دی وقار آپ نے کئی یزیدی واصل جہلم کی دل کوئی نہیں آیا مقابلے دے وچ جناب والا جنگ دائی نقشہ تبدیل کر چھوڑے سیدنا امام علی مقام دے سونے بیٹے ایک مرتبہ آپ واپس والین میدان جنگ دے وچوں تے سیدنا امام علی مقام آپ خیمے دے وچ تشریف فرمائن وقت زیارت کیتے والد محترم دی علی اکبر پاک سرکار اودھی مرتبہ جناب والا میدان وچ گئے طارق بن اشعث مقابلے وچ آیا ہے میں مختصر کراں عمر بن سعد نے موسل شاہ دی حکومت دا لالچ دتا ون تے کو حکومت کھنا دے سا ابن زیاد کنے ون ای علی اکبر کو تو شہید کر ون ای علی اکبر کو قتل کر او آیا ہے آپ نے او کوئی واسطے جہنم کیتا ہے اوندا بیٹا آیا ہے او کوئی واسطے جہنم کیتا ہے اوندا دوجھا بیٹا آیا ہے او کوئی واسطے جہنم کیتا ہے امام علی مقام نے ڈٹھے علی اکبر شیر بن گئے فرمانے علی اکبر اتھا شیر دی پڑھنا مدد کل تے تو کیا ہاں میں تا کل یار دی رضا تے راضی ہم میں تا اج یار دی رضا تے راضیاں حضرات دی وقار آپ واپس والین عرض کرندر بابا راضی ہیں کوئی نہ فرمایا علی اکبر راضی ہون کا پوچھ گئی او دیکھ دادا علی دی واہ واہ کھڑا کریں گئی تے نانا مو
مصطفی ہوا کھڑا کرے دئی آپ نے اپنا سر مبارک امام عالی مقام دی گود وچ رکھیا ہے تے مورخین نے لکھیا ہے سر دی عرض کیتی ہے ربا میں کوئی اجازت دے اج میں نہیں عزم نا اج علی اکبر دا سر امام عالی مقام دی گود وچ میں گرمی زیادہ کرے نا اللہ پاک نے فرمایا سورہ جات تے کوئی جانت ون میرے عاشق کو ادما تے امام عالی مقام نے فرمایا اسے آئے شمس فلک اینا ناز نہ کر تو یکدم فخر چ آ گئی میرے عشق چ فرق نہیں آ سکدا بھاویں چہرہ سرخ بنا گئی سدے چوکیدار بلال تے کو رکوایا وقت بھلا گئی میں اوں ہے دردا پچڑا جن کیتے اسیر تے آ گئی میں نے آپ کو جوش ہے علی اکبر پاک فرمائے آ لہیا بے شک رے تو تے حاضر شبیر دا دم میں تیری چال ہی اکھ دی کل گرمی اکبر دے سے کتو کم میں نا کر مقابلہ سیدادا تیتی ویسے نور ختم میں شبیر دے دل کو لگتا ہے زینب کل سوم دا غم میں حضرات دی وقار تیرا مکمل پابندی لگیے ابن نمیر نے دھوکے نال تیر مارے جڑا آپ دے سینے کنے پار ہو گئے عمر بن سعد نے پکارے آئے امام حسین بیٹے دی میت چاون حضرات دی وقار پہلی آپ نے 71 یا 69 لاشا علماء فرمین چاکیا حضرات دی وقار تے علی اکبر پاک دی جڑا آواز ای آپ میدان چائے تے تسا اولاد والے بیٹھے وے جناب والا دنیا دا دستور ہے جڑا مصلحہ دا کوئی مرن لگے پیو کھڑتا پتر کو دورے کھل پگ اودی دے پیچ وے دے جھک وے دی کمار ضرورے ایک پیو ڈٹھا بیچی کربل دے تے جڑا صابراں دا دستورے سونے ہاتھ ٹیک تے پوچھیا ہے کتھ لٹھائے اکھیاں دا دورے حضرات دی وقار جس وقت میت مبارک چاکی امام عالی مقام نے کہ علی اکبر پاک نے رو کے عرض کیتی ہے بابا میں دی لاش کو نا گھن جو خیمے وچ عصمت دا پاک نگینا میں دیکھ کی دے میدان دے وچ ظلمت دا اسال کرینا نہیں رہ گیا دیکھن دے تیرے پتر جوان دا سینا میں دی لاش کو دیکھ نہ سہ سکسی وچ خیمے پھیڑ سکی مقام رضی اللہ تعالی عنہ نے درسیے دیتے فرمایا جیڑے دے مصائب آمنے جیڑے دے مشکلات آمنے فرمایا قرآن دی تلاوت نہ چھڑا ہے میرے نانے دی ذات تے درود و سلامی نہ چھڑا ہے در محبت والا سبحان اللہ میں آخر دے وچ امام علی مقام دی شان دے وچ صدی سلطان العارفین دا شعر پڑھنا چاہنا شمیر تلوار ہی چلے نہ رہ گئے لیکن تلوار نہیں چلی وقت آپ کو رب دا دیدار کیا نصیب تھی در محبت والا سبحان اللہ بچ گت کیا سبحان اللہ میں ایک شعر پہ پڑھنا
قبلہ نفر ساج سبے بیٹھن سارے محسنن تہاڈا ذوق سلامت ہوئے جڑا اسی حسینی حق تی چیسی سبحان اللہ یا اخلی شاعر ادائے ٹھیک کریں دے ٹھیک نہیں دیندا او کو بے امیق نہیں دیندا حسین دے ذکر منکر کو رب کولن دی توفیق نہیں دیندا حضرت چاہتے سبحان اللہ اے اجے کوئی بندے ہاتھ نہیں چاہتا دے